علامہ نبہانی نے جامع کرامات اولیاء وچ لکھیا کہ ایک بندہ سی، انہوں راتی خواب وچ رسول اللہ دی زیارت ہوئی، حضور نے رخ انور انج پھیر لیا دوسری طرف، وہ کہنے لگا حضور میرے نال تے ناراض آپ کیوں ہو؟ میں تے کربلا والے دن نہ حسین نال کھڑا سی تے نہ یزیدیاں نال کھڑا سی۔ حضور نے فرمایا اسی واسطے تے میں رخ انور پھیریا، تو میرے نواسے نال کھڑا نہ ہو سکیا، میرے کول کی لینا آیا؟ بس اتنی گل ہونی، جے نواسے نال کوئی کھڑا نہ ہوئے تے حضور رخ انور پھیر لون تے حضور دی عزت نہ جڑے کھڑے نہ ہوئے۔ یہ علامہ نبہانی نے لکھا جنہوں نے حضور دی زیارت ہوئی، یہ انہاں گل لکھی۔ ہاں جڑا امام اس فرمایا تو تے تماشے ویکھدا رہیا میرے نواسے دے، تو بھاویں یزیدیاں نال نہ کھڑا ہویا لیکن میرے نواسے دا تو تماشا تے ویکھیا میں، تے میرا تیرے نال کی تعلق؟ جا بس اتنی گل ہونی۔ ہاں اج جڑے کھڑے نا تماشے ویکھدے ہو جی تو مولویاں دا کام ہے جی ناموس رسالت، تیرا کی کام ہے حضور دی شفاعت لینا؟ تے شفاعت انج لب جانی تینوں، کیوں جی شفاعت انج لب جانی؟ حوض کوثر تو پانی تینوں ایویں جاندے جاندے لب جانا ہے، جیڑا حضور دی عزت واسطے بھی نہ کھڑا ہو سکیا۔